کاہنوں پئی آ سوٹ نوں؟ استاد جی، جیہڑا کم میں کراں نا، تسیں میرے کم چ نئیں بولنا، میں تہاڈے کم چ نئیں نا بولیا ہیگا۔ توں میرے کم چ بول لا، خدا دا واسطہ توں میرے کم چ بولیا کر۔ نالے تیرے کول 5 منٹ ٹائم ہیگا؟ ہاں استاد۔ آ جا گا، واپڈا والے نوں گالاں کڈھیے بہہ کے، تیرا لکھ لعنت ایہناں دی، جد منگدی پھرے۔ او نا یار استاد، وی وچارے اوہ کیہڑا کم آپ کردے نیں، اوہ مگروں آرڈر دیندے نیں، اوہناں دی منگدی پھرے جد۔ اچھا، اوہ آپ نئیں کردے؟ مریخ تے کوئی بندہ آؤندا؟ نئیں استاد، یار ویکھ لے فیر، توں کردا نا مریخو مریخ گلاں۔ استاد، اج کنی مریخ آ بھلا؟ اج میرا خیال آ، اوہ میں سچ مینوں چیتا، میں مریخ تے وی جانا سی۔ او ٹھہر جا 1 منٹ۔ استاد، آپاں ہن آہ کم شروع کر لیا وا، مینوں کوئی ماڑا موٹا جے کوئی نہ پتا لگے، دسی جائیں۔ میں تیرا اک حساب لایا وا۔ ہاں۔ تیرے چوں گورکھنی نئیں جان ڈئی، تیرے چوں قبراں کڈھن والا حساب نئیں جا رہیا۔ ہن توں ٹیلر وا۔ استاد کی کراں، مینوں جیہڑی شے نئیں، مینوں لگدا وا ٹویا کڈھنا وا تے دب دینا وا استاد، پتا نئیں کیوں مینوں توں وی انج ای لگن ڈیا وا پیا۔ تھوڑے دن بعد میں تیری وی قبر ای کڈھنی۔ توں میری قبر کڈھ سکدا، توں میری جیب چ دیکھ لیا نا اکٹھا 200 روپیہ، ہن توں میری قبر ای کڈھوں گا۔ 200 روپیہ اکٹھا تیری جیب چ استاد کداں آیا؟ توں تاں تنخواہ وی میرا خیال تیری 138 روپیے ٹوٹل، تیرے کول 200 روپیہ کتھوں آ گیا؟ میں ابراڈ بھیجے آ سوٹ سی سی کے، میرا سائیڈ بزنس we آ، تینوں پتا نئیں ہیگا۔ اچھا، توں کدی ابراڈ گھر پکائے؟ استاد۔ ہاں؟ میں کہیا کھیسا تیرا منہ آ، ماڑے گھر کموڈ لگا ہوندا وا۔ استاد، ویسے آہ جیہڑا کپڑا وا، ہاں۔ ایہہ بلیئرڈ تے وی بندہ استعمال کر سکدا نا۔ آ بس ٹھیک آ، مار دے، نل مار دے، قمیض نوں نل مار دے۔ ہائے، توں تے آ کوئی نل جل کرنا اٹھ کے بہہ کے کھلو کے، توں ایتھے بیٹھا گلاں کری جان ڈیا وا صرف۔ آہ اک تیرے صرف صبح دی توں شرٹ پھڑی آ، اوہ ای نئیں تیرے کول ٹھیک ہون ڈئی۔ مینوں توں گلاں کرنا وا۔ ٹھیک کی نئیں ہون ڈئی؟ مطلب دس دے، اللہ معافی دے، میں اوہدیاں رسولیاں دا آپریشن کراں؟ ٹھیک کی نئیں ہون ڈئی؟ میں کوئی دوائی لین آئی؟ اللہ تعالیٰ توں ڈر کے کہنا، 15 منٹ چ توں مینوں کہنا ہوندا سی کوئی چورس جیہڑے آ 7 بائی 4 دا مینوں پورا کور کڈھ کے دے، تے میں کڈھ کے دیندا ہوندا ساں۔ اوئے اوہ کم کڈھ دے ذہن چوں، ہن توں ٹیلر وا۔ ٹیلر وا۔ ایداں شبراتاں کڈھاؤنیاں لوکاں دیاں۔ مینوں جیہڑی میں تینوں ٹیلر دتی اے نا، توں اس وجہ توں بولدا اگوں۔ اک تاں تیری مینوں زبان دی سمجھ نئیں آؤندی وی توں کردا کی آ۔ شکر، کوئی دعا کریا کر سوہنے رب اگے، نالے دکان دے باہر پانی پونی ترونکیا کر، مانجھاں ماریا کر۔ ہمیشہ سدھا ای آ کے مالکاں والی سیٹ تے بہہ جاندا وا۔ کوئی گاہک دی وی دعا کریا کر۔ رب مالک اے استاد، رب مالک اے۔ ایویں نا، 1 منٹ باہر آ زبان کڈھے نوں میں تیری زبان دا ناپ لواں۔ یار توں نا میری بہہ کے گل سن لے اک واری، اک واری گل سن لے میری، تیری مہربانی۔ آپاں ہن گورکھن نئیں ہیگے، آپاں ہن اوہ قبراں قبراں کڈھن والا کم چھڈتا، تیرے ذہن چوں نئیں جان ڈیا، غریب آ نا توں۔ مینوں سارا پتا استاد جی، اللہ دا شکر اے۔ السلام علیکم جی۔ بھائی، کی ہویا؟ شاپر باہر پیا ہوندا کوڑے والا، توں باہروں باہر لے کے چل جایا کر، اندر آؤن والی کیہڑی گل وا؟ میں کہیا تینوں لکھ لعنت، پتا نئیں یکدم نئیں آ جائیدا، کون اے توں؟ شاہد بھائی، میری گل سنو۔ لے شاہد کہن ڈئی، لے میرا ناں تے شوکت اے۔ اوئے شاہد بھائی، مطلب اکو پھٹے تے بہہ کے اسیں ٹیلری سکھی آ۔ ہاں جی، نام کی تہاڈا جناب؟ کیوں، کی گل، اپنا رکھنا توں؟ میں تہاڈا کسٹمر ہاں جناب۔ ہائے ہائے ہائے، کی ہو گیا؟ کائنات نوں ڈبنے آ گئی، دنیا غرق ہونا کہ کہہ جے۔ اللہ معافی دے، تابوت ورگی شکل آ تیری۔ توں کاہدا پت سوٹ سواؤن آنا؟ توں ویسے کوئی ترپال ترپول پا کے آ جانی سی، کر توں ایویں آ گیا توں۔ توں سوٹ سواؤنا وا؟ ہاں جی۔ توں ساز بنوا اپنا، ساز۔ لعنت استاد، جے کسٹمر آیا وا، اوہ شکر کر رب دا، رب دی رحمت ہوئی آ۔ ہاں جی، تسیں کسٹمر، بس کسٹمر رہوو، آہ منہ نہ میرے تے سٹ دیو، بس تہاڈی مہربانی اے۔ بھائی، تسیں کیہڑے دکاندار ہو یار؟ میں پچھان لیا تہانوں۔ اللہ دا شکر کرو، تہاڈی دکان تے کسٹمر آ رہے۔ مینوں شاہد نے دسیا، اوہنے چاہ والے نے دسیا۔ کیہڑے نے؟ الطاف نے۔ الطاف نے؟ ہاں، کہندے بھائی اوتھے جاؤ، اوہناں دا بہت اچھا کم ہیگا، بہت اچھا سوٹ سیندے۔ او بھائی جان، میری گل سنو۔ یار، اوہ جیہڑا دسدا نا، اوہ ہر بندے نوں ساڈے بارے چ پہلاں صحیح دسدا وا، بعد دے وچ جدوں سی دیندے اودوں بدل کر دیندا۔ شوکت نام تہاڈا؟ شوکت نئیں یار، میرا ناں رضوان، تینوں دسیا تے ہے۔ رضوان ملک۔ او یار نئیں، میں بکواس کرن ڈیا میں۔ اچھا۔ یار، اگے لائٹ بند وا۔ بھا جی، تہاڈا کی نام آ؟ میں نام دسدا، پہلے نا توں جیہڑا مسجد دے مولوی صاحب آ نا، اوہناں کول پچھ کے آ وی ایداں دے کسٹمر دا وی شکر ادا کریدا وا۔ یار گل سنو، میں تہانوں 200 روپے ودھ دینا سوٹ دی سلائی۔ اسیں تیرے کول 1000 وی ودھ نئیں لینا، اسیں لعنت پاؤنے ایہو جیہے پیسیاں تے۔ ساہ بھرن والا جیہڑا سلنڈر ہوندا نا، اوداں دا منہ آ تہاڈا۔ تسیں سینا سوٹ میرا یا نئیں میرے کول، تسیں ایہہ دسو۔ مینوں سوٹ تیرا اسیں سی داں گے، منہ جتھے تک جا سکدا دور لے جا۔ یار تسیں کیہڑے دکاندار ہو؟ تہاڈے کول میں اپنا کم لے کے آیا تے تسیں اگے جگتاں کرن ڈئے۔ یار میں استاد میں آہ مراسی پونا نہ میرے نال کرو یار۔ نئیں، معافی دے دے یار، مینوں پتا وا۔ معافی دے، معافی نہ منگ، کم دس توں۔ مینوں پتا استاد، میں ایہدے بلھاں چ جا پینا، ایہنوں کہہ پراں ہو کے کھلو استاد تیری۔ اوئے میں تیرے چپیڑ مارنی، تیرے نین نقش ہلا دینے۔ بدتمیزی کردا کسٹمر دے نال، کسٹمر تینوں پتا ایہو جیہا کسٹمر وی جیہڑا رحمت ہوندی آ۔ او بھائی ڈوریمون۔ تے توں وی کفر بکن ڈیا استاد، جے ایہنوں رحمت کہن ڈیا تے فیر گمراہ ای کرن ڈیا قوم نوں توں۔ میری اک گل سن۔ گل تیری کیوں سناں؟ تیری گھر تے نئیں سندے تے میں سننی تیری گل۔ اک منٹ بھا جی، میری گل سنو۔ تہانوں اوہناں نے آثارِ قدیمہ چوں کاہتوں کڈھیا؟ توں تاں میوزیم چ نئیں سی پیا؟ او جناب، میں تہاڈا کسٹمر آں، تسیں ایہہ دسو بئی سوٹ لینا یا نئیں لینا، ایہہ دسو۔ استاد جی۔ نئیں، سوٹ دا دس، ہاسے والی گل کیہڑی ایتھے ہیگی؟ تیرے ورگے دابڑ دے وچ نا سائیکلاں دے پنچر چیک کردے آ۔ میں کتے ہور سوٹ سوا لاں۔ نئیں نئیں بھا جی، ٹھہر جاؤ۔ نئیں، کوئی ایسی گل نئیں، میں پیسے دینے، تسیں تاں مراسی پونا میرے نال کرن ڈئے یار۔ اوئے ٹھہر جا، جا چنگا، ساڈے تے کیہڑا قرضہ چڑھیا بئی تیرا سوٹ پھڑ کے سانوں ایڈی مجبوری اے بئی اخیرلا کائنات تے توں آخری بندہ۔ چلو ٹھیک اے فیر۔ گل توڑ رہیا۔ ہاں جی۔ سوری۔ اچھا۔ میری گل سن۔ ہاں جی۔ آہ جیہڑی تھریشر نئیں، تھریشر، آہ جیہدے تے کنک گاہندے آ۔ اوئے آہو، مینوں پتا۔ اوہ پٹا چلدا نا۔ آہو۔ اوہدی رولی ورگا مونہہ آ تہاڈا۔ کیا ہے؟ گل سن لے، جا کتے بدتمیزی، میں ماراں گا تینوں۔ بھا جی، تسیں غریب گھراں دے بوہے دیکھے آ؟ ہاں جی۔ ہاں جی، ہاں جی۔ اس بوہے نوں کنڈی نئیں ہوندی لاؤن والی۔ آہو۔ تھلے اک چھوٹا جیہا تہاڈے مونہہ ورگا روڑا رکھیا ہوندا بوہے نوں لاؤن واسطے۔ ہاں جی۔ یار، کنے پیسے سوٹ دی سلائی؟ تیرے کول لینے یار پیسے؟ ہاں جی۔ او تیرے کول لینے آ۔ ہیں؟ تے اوہ میں کہن ڈیا بئی کنے پیسے سوٹ دی سلائی؟ سوٹ دی سلائی، تیرے سوٹ دی سلائی 1,97,932.333 روپئے ہونے آ۔ ایہہ پورے سکول دے سوٹ سواؤنے میں؟ لعنتیا، توں کی کرنے آ؟ استاد، مینوں لگدا وا چاہ والا ہوٹل ای ٹھیک سی۔ میری گل سن۔ ہاں۔ توں اوہدا سوٹ پھڑ، میں نماز پڑھ کے آیا۔ نئیں۔ ایتھے بہہ اوئے۔ ہاں جی استاد جی، مینوں دسو، حکم کرو تسیں۔ ایہہ میرا سوٹ نا، ایہہ کوئی ایدھر اودھر نہ ہووے سوٹ دے وچوں، کپڑا جیہڑا بچنا، اوہ مینوں تسیں واپس کرنا وا۔ جیہڑی تہاڈی سلائی آ، اوہ تسیں مینوں دسو، میں تہانوں اوہدے نال 100 روپے ودھ دینا۔ کپڑا بچے نہ بچے، توں نئیں میرے کول بچنا، میں تینوں دس تا۔ ایہہ سوٹ لیاندا کہ جھنڈا سواؤنا بیٹے؟ یار، میری مرضی، میں جداں دا مرضی لیاواں۔ استاد جی۔ او بھائی ڈوریمون، آ ویکھ ذرا ایہنوں ذرا چنگے طریقے نال۔ آ ویکھ لو۔ اوئے استاد۔ فٹے منہ، ٹھہر جا۔ استاد جی، ایہہ سوٹ پھڑ لواں؟ پھڑ لے، لیکن گھٹ کے پھڑیں، چھڈیں نہ، ہیں؟ سوٹ پھڑ لواں بئی اگے توں میرے کول پچھ کے پھڑدا وا۔ استاد جی، اوہ ہرا سوٹ لے، کی گل، مطلب تابوت چ پینا تسیں کتے؟ تھلے بہہ۔ اوئے ارے گل سن۔ یار، ادب تے گٹاں گٹاں چ بھریا قسم۔ او پیسے دینے تہانوں، میں مثلاً تہاڈے کول جگتاں سنن آیا واں۔ ہاں، سوٹ توں پاؤنا ہوندا۔ آہو۔ تیری تاں پیدائش مالدیپ دی نئیں؟ یار، ہیں؟ بئی ایہہ تاں ساڈے پاکستانی پاؤندے آ تے 14 اوہدا مطلب تیرے کول مالدیپ کوئی ہے وا دین نوں؟ او بھائی، توں کی چاہنا کی آ؟ چل بہہ ایتھے۔ تہانوں کہیا میں تہانوں پیسے دینے آ۔ نئیں، توں ہرا سوٹ کاہتوں پاؤنا؟ ہرا سوٹ چڑھیا آ تیرے تے۔ ہرا سوٹ کاہتوں پاؤنا؟ لے لے یار، لاہنے توں۔ یار، میں نئیں، اوہ وی گل تاں کسے حد تک ٹھیک کرن۔ او ناپ لے یار، توں چھڈ اس گل نوں۔ اصل گل پتا کی، ماڑا بندہ، غریب تے سارے گھر دے نوں ہوئی گرمی یرقان آ۔ ہاں، ہاں۔ اوہ گھاہ تے پھر نئیں سکدے، ہرا سوٹ پا کے اوہناں سامنے پھرو گا تے بیماری دور ہو جاؤ گی۔ بیماری وے، ہیں؟ نئیں نئیں، اوہ استاد جی، اوہناں دا مطلب ایہہ ہرا سوٹ کاہتوں پاؤنا، گاواں والے دا منڈا توں مطلب۔ اک منٹ استاد جی، میں ایہدا ناپ لے لواں۔ لے لے ناپ ایہدا۔ چل میرا پتر، لمے پے۔ لمے پے۔ اوئے! ہاں۔ گل سن، تیرے دماغ چوں ہور کھنی نئیں جان ڈئی۔ ایداں لمے پا کے کون لیندا ہوندا ناپ؟ تے تسیں لیٹو جی، ایتھے لیٹو۔ او لیٹو کی مطلب دس دے، توں اوہدی مساج کرنی آ؟ اوہدا لیٹو کی، حجامہ کرن لگا واں؟ استاد جی، اوہ کانا نئیں۔ ہیں؟ اوئے زندہ وا۔ اچھا، زندہ۔ کیہدا کی ریٹ اے زندے دا؟ او زندے دا، ایہدا کوئی ریٹ نئیں۔ او تسیں گلاں کیہڑیاں کرن ڈئے او یار؟ اچھا، سوری، سوری، سوری۔ سوٹ سواؤنا اے، تسیں تے مارن ڈئے او مینوں یار۔ اچھا، تسیں پراں نوں مونہہ کرو۔ ہاں۔ پراں، او سوری، پراں نوں مونہہ کرو۔ تینوں میں کہندا بئی بکواس نہ کر، کوئی ہتھ چکن ڈیا۔ بھا جی، تسیں پراں نوں مونہہ کرو، مینوں ایتھے، بھا جی، مونہہ پراں نوں رکھ لو، خدا دی قسم اے، میں مر جانا، مینوں قسم ڈر لگدا۔ کی ناپ اے تیرا؟ میرا نام جی عامر۔ او ناپ، ناپ۔ ناپ لوو نا تسیں۔ وڈی تے جدوں ویہڑا کریے نا، ہاں۔ اوہدے آلے دوالے ماڑا ماڑا گوشت ٹپدا ہوندا، اوداں دی شکل لگدی پئی اے۔ ویکھ نا، وی کتے تسیں اوہنوں مونہہ کرو، تہاڈی سنڈ لتھی اے، کتے رہ گئی اے، مینوں پتا۔ تسیں اچھا ناپ دا دسو۔ ناپ۔ استاد جی، ایہدا تیرا کنا رکھنا؟ تیرا ایہدا رکھ دے توں، 5 بائی 5 دا رکھ دیواں۔ استاد، اک گل دس، ایہہ تیرا گاہک وا یا میرا، اپنا میرا؟ ٹھہر جا فیر۔ او یو پو یو پو یو یدا یدا یو پو یو یو، تیرا آ۔ استاد جی۔ ہاں جی۔ ایہہ لمبائی لکھو۔ کنی؟ 7، 7.5 فٹ۔ 7.5 فٹ؟ ہاں جی، 7.5 فٹ۔ 7.5 فٹ۔ ہاں، ماشاءاللہ، قد جوان سوہنا جو آ۔ گل سنیں ویرے۔ ہاں؟ اکثر ہوندا نا وی سارا گھر رنگ کرائیے نا، تھوڑی جگہ تیرے کی بچدی جتھے رنگ نئیں ہویا ہوندا۔ پچھو ایتھے رنگ کیوں نئیں؟ کہندے ایتھے کلاک لگا سی۔ ہاں، ویکھیا نا، میرا استاد جیہڑا ہر چیز نوں سمجھدا وا، بہت سوہنا۔ ہاں، ناپ لیا بھائی، ناپ لیا۔ ہاں، ہاں، ہاں۔ اچھا جی استاد جی، ایکسیڈنٹ ہو کے ہٹے نا، ہاں۔ اوتھے جدوں لہو ڈلھدا نا، اوہ جیہڑی گندی جیہی جگہ ہو جاندی، ایداں دی ہو جاندی۔ اچھا بھئی استاد جی، تسیں اپنا لمبائی لکھو 7.5 فٹ۔ ہاں، لکھ لئی اے 7.5 فٹ۔ چوڑائی لکھو 4.5 فٹ۔ ایہہ چوڑائی ٹی نال ہوندا؟ یار، چوڑائی ہوندا وا LWONFW لاما کف، چوڑائی۔ ہاں۔ چوڑائی 4.5 فٹ۔ اوئے اوئے، کی لکھائی جانا؟ بھئی سوہنا جوان، ماشاءاللہ، ماں دا پت۔ ٹھیک آ، میرا جیہڑا ناپ اوہ دس، توں دس کی رہیا وا؟ تے تینوں فیتے تے یقین نہیں ہیگا؟ ہیگا، ہیگا۔ توں فیتے نالوں اگے آ۔ استاد جی، گہرائی لکھو 5 فٹ۔ گہرائی 5۔ ایتھوں 5 فٹ کداں یار؟ بندہ کھلوتا انج تاں ہتھ جیہڑا باہر نہیں آؤنا چاہیدا۔ ہاں، گل بالکل۔ مطلب استاد جی، اوہ گورکھن نہیں، زندہ آ، زندہ آ۔ او بھائی، کیہڑا ناپ لین لگ گئے او تسیں؟ استاد جی، سلیٹ برابر آوے، پوری پوری آوے، ایہنوں 2 انچ ودھا دینا۔ پھٹی 2 انچ ودھا دینا سلیٹ واسطے۔ پھٹی 2 انچ ودھاؤنی آ سلیٹ واسطے۔ اوہ سلیٹ کی، میں سکولے جانا، سلیٹاں تسیں لین دین لگے او؟ اوہو، تہاڈا ناپ لین لگے بھا جی، پراں نوں مونہہ کرو۔ سلیٹاں دا ناپ کیہڑا ہو گیا یار؟ کتھے آ گیا میں؟ میں تینوں کنی واری کہی جاواں، اوہ زندہ وا، زندہ وا۔ زندہ، زندہ۔ ہاں، زندہ دل وا۔ آپاں درزی آں، درزی۔ درزی، درزی۔ گل سن لے درزیا وے۔ درزی، درزی۔ ہاں۔ ایتھوں لئیے نا، آہ وی لے لا، ایہہ تینوں اکو ای ناپ آؤندا۔ نہیں، اوہ مینوں پتا کہ تختی لکھنی اے نا، تے تختی تے میں اوہ ویکھنا سی کہ لکھنا اوہدے تے پورا۔ تختی کیہڑی لعنتی لکھن ڈیا توں میری؟ یار، تختی دا مطلب آ۔ اچھا اوئے۔ آہ صفحہ لکھنا، آہ صفحہ۔ اچھا، صفحہ، صفحہ، ٹھیک اے، لکھو جی، لکھو۔ تے کیوں پاگل ہو گیا؟ کاروبار بند کراؤں گا۔ بھا جی۔ ہاں جی۔ اکثر بچے لے کے جائیے نا پارک دے وچ۔ ہاں جی، ہاں جی۔ سب توں چھوٹا بچہ ضد کرے، "پاپا، میں اوس گھیسی دا جھوٹا لینا وا۔" ہاں جی، ہاں جی۔ تے پاپا تہاڈے ورگے گھیسی دیکھ کے بھلا کی کہنگے؟ کی کہندے جی؟ "نا پت، ایتھے پہلے وی بچہ مریا۔" چلو جی، لمے پوو، لمے پوو۔ لمے پوائی نا، ناپ کڈنی میری توں کدے۔ استاد جی، ویکھ لو، ہٹدا نہیں، فیر غسل نہیں دینا ہیگا۔ اوئے، زندہ وا، زندہ۔ تینوں ثبوت دواں زندہ وا۔ ہاں۔ بھا جی۔ ہاں جی۔ تسیں بہت بے غیرت او۔ اٹھ تیری، میں تینوں میں کہنا، منا بہہ۔ زندہ وا، ثبوت دتا بھا جی۔ یار، تسیں کیہڑے دکاندار او یار؟ کداں دا میرے نال تسیں سلوک کر رہے او؟ اک منٹ، استاد جی، چھاتی لکھنا۔ کی چھاتی؟ رہن دے، چھاتی چ گولی وجی آ۔ دور پھٹے مونہہ تیرا۔ گل سنیں نا؟ ہیں؟ آہ سوٹ کیہنے بھیجیا؟ میری وائف۔ اوئے، بھابی جی نے ہرا رنگ بھیج تا، کسے دربار تے گدی نشین آ اوہ؟ استاد ویکھ لے، اوہنے ہٹنا وا ایداں جداں۔ اچھا، تسیں جے ایہدے نالوں رنگ سفید ہوندا نا، تے اوہ جچنا بڑا سی اوہدا ویسے۔ آہ گل ہے۔ میرا مطلب ایہہ بھئی تسیں اج کل دا رنگ جیہڑا منڈے کھوٹے پاؤندے نا، سفید رنگ ٹھیک ہوندا وا۔ ہاں جی، ہاں جی۔ ہیں، ماشاءاللہ۔ میں سویرے تینوں لے کے جانا دالووال اکھاں والے ہسپتال چ۔ اچھا۔ منڈے کھنڈے توں کیہنوں کہن ڈیا واں؟ نہیں، منڈے کھنڈے تے نہیں، میرا کیا مطلب ایہہ وا۔ او ناپ لے آ، میں تیرے چھڈنی ادھروں۔ اچھا بھا جی، استری جدوں اک جگہ تے پئی رہوے نا، ہاں۔ اوہدا جیہڑا نشان بن جاندا نا، ہاں جی، ہاں جی۔ اوہ تہاڈے ورگا بن جاندا قسم۔ ہاں، ایداں ہے۔ بھا جی، اک گل کہنی سیگی۔ ہاں جی۔ وڈی عید تے پنڈ چوں بندہ وپاری 20 ویہڑے لے کے آوے نا، تہاڈے ورگا نقارہ ویہڑا بالکل واپس لے جاندا اوہ اینڈ تے۔ اچھا، سوری، معافی چاہنا، معافی۔ میں کہنا میرا او کتا رکھیا توں لگا۔ معافی چاہنا بھا جی، معافی چاہنا۔ اچھا، ایہہ تے میں سی دینے آں۔ استاد جی، لکھ لیا نا ناپ؟ ایہہ رکھ لو۔ اچھا، اوہ کلاں والے کپڑے وی جیہڑے لے آؤنے سی نال، اوہ وی اسیں سی دیندے۔ اوہ میں تہانوں کل دے، ہیں؟ او تسیں کی چاہندے او تسیں بھائی؟ مینوں قسم اے، استاد، مینوں ذہن چوں نہیں نکلن ڈیا یار، پتا نہیں کیوں۔ تیرے بڑا سوہنا ذہن چوں نکلے گا، ہاں۔ جدوں اوہنے تیرا ناپ لینا شروع کر تا، ایس حساب دا، گہرائی، ایہہ اوہ سارا کجھ۔ اچھا، گورکھن چھڈ دے۔ استاد جی، ایہدا گھیرا۔ ایہنوں گھیرا پا لا، گھیرا پا لا ایہنوں اتوں دی پے۔ استاد جی، تسیں کداں دی گل کرن ڈئے؟ اچھا، میں پچھنا ایہہ سی استاد جی۔ ہاں جی۔ جمعرات دی جیہڑی روٹی بھیجنی، اوہدے لئی کپڑا وچوں بچا لئیے؟ نہیں، اوہ میں تہانوں علیحدہ بھیج تا۔ او لعنتیو، تسیں گل کیہڑے پاسے لے کے جان ڈئے او یار؟ استاد، میرے ذہن چوں نہیں جاندا۔ یار، توں کی گل آ، ہن کم بند کراؤں گا؟ اچھا، میں ہن کرن لگا، ناپ دین لگا پورا۔ ناپ صحیح طرح بندیاں دا نا لے، جیہڑی گل ہیگی اوہ کر۔ اچھا، میں تہاڈا ناپ تے لے لیا، ایہہ پٹی جیہڑی اگے رکھ دتی۔ اچھا، جیہڑا لک نوں صافہ پائی دا، نال ای سی دئیے؟ اوہ وچ پیا ہونا۔ بہت اچھے تیرے وے۔ توں قائل کدے آ یار توں؟ استاد، توں ناپ لے، میرے کول نہیں لیا جاندا۔ اچھا جی۔ ہاں۔ ہن جدوں گھسوناں دی واری آ گئی تاں استاد ناپ لوے۔ استاد، اوہنے گھسون نہیں مارنے ہیگے، اوہنے تیری چمی لے لئی تے توں جا پینا اندر۔ استاد جی، مینوں ایہہ تاں گل دسو۔ ہاں جی۔ آپاں کالر تے لاؤنا ای آ۔ ہاں جی، ہاں جی، لاواں۔ آہ مونہہ ویکھن لئی جیہڑا کپڑا وچوں چھڈنا کہ نہیں؟ او تیرے تے لعنت ہوئے، توں گل کیہڑی کرن ڈیا یار توں؟ میری گل سن لا۔ میرے نکے نکے بچے ہلے ہونے آ، توں مینوں پہلے ای فینٹی نہ پوا دئیں۔ توں میرا کاہتوں گوند کتیرا جیہا بناؤنا وا؟ کاہتوں توں میری لوہ توں پٹھانی کراؤنی آ؟ او میں تے کڈھ دے جیب چوں گورکھنی۔ او زندہ باد، زندہ باد۔ ثبوت دواں؟ دے۔ او کتیا۔ او تیری ایتھے دی تیتھی ہوئے۔ ثبوت دتا، ثبوت دتا۔ اچھا، فیر ٹھیک اے، زندہ تاں نظر آ گیا نا؟ زندہ، زندہ، زندہ۔ ہاں۔ استاد جی، انگوٹھے بنھن لئی کپڑا وچوں وچا۔ او دور وٹے منہ تیرا، میں تینوں کہندا بندہ بن۔ توں کہہ چاہندا کی ایں؟ تہانوں پیسے، چپ۔ میں نئیں، قسم بھا جی، آہی آ۔ قسم دی گل کرا، میں تہانوں پیسے دین ڈیا، تسیں نئیں تہانوں سینا آؤندا، مینوں انج کہہ دو۔